تقریر مک گئی. یزید سی شرابی زانی کنجریاں نچان والا. توجہ بھائی. حسین نمازی روزہ دار کلام اللہ دی تلاوت کرنے والا. آج دنیا کر رہی ہے حسین نال منافقت. جی میں خوفیہ کی تھی منافقت. نام حسین دی کردار یزیدی. آج نعرہ حسین دا کام یزید دا. اور یزید پیوے شراب. آج حسین دا مرید بھی پیوے شراب. لکھ اگر شراب پیوے نہ حسین چلوے او ظالم تو بیمان تو دھوکے باز تو کوفی تو منافق جہاں تو حسینی تو حسین دا مرید جی میں حسین شراب نال نفرت تو بھی کر نفرت. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میدان معاشرت حسین بھی آمنا یزید بھی آمنا. اللہ فرمانا حسین جڑے تیرے محبن ساتھ فرض ہیں مثال پہ دینا. یزید علیہ پاس سے بھی بلائے جا سکتے. تو ایمان اللہ سو جڑے یزید دی فوج جا کھلوسے او تا کھلوسے شرابی. تے حسین علیہ پاس سے تا کھلوسے نمازی. سبحان اللہ سبحان اللہ. تو جس قیامت نو کیڑا پاسا چبڑائی. سبحان اللہ نمازی. اللہ سوئے حسین دا مان نہیں گنجریاں نچانے تے حسین دا نام ہے. کام یزید کا نام حسین دا خبردار. یہ منافقت چھوڑ. یہ کنجری نچانا چھوڑ. یہ منافقت چھوڑ. یہ خطہ لڑانا چھوڑ. یہ جناب منافقت چھوڑ. یہ شراب کرنا چھوڑ. زنا کرنا چھوڑ. یہ منافقت حسین برداشت نہیں کرے گا. حسین تیری سبیل کا بکھا نہیں. حسین تیری بریانی کا بکھا نہیں. حسین جس دین کی محبت دیتے وہ دین حسین کو آلہ. سبحان اللہ سبحان اللہ. حسین مگدہ دی جس دین سے 72 دیتا ہے. سبحان اللہ. وہ دین تواڈی حکومت وچ بھی ہوے قرآن. تواڈے لباس وچ بھی ہوے قرآن. تواڈے غم خوشی وچ بھی ہوے قرآن. لیکن آپ قرآن نو دے بھی کٹ نہ ہوے حکومت وچ نہ ہوے ساڈے غم خوشی وچ نہ ساڈے کاروبار وچ نہ ساڈے لباس وچ کدھر قرآن نہ رکھیے. تے پیویے شراب تے کریے زنا لڑاویے کتے نچاویے خسرے تے کنجریاں. تے سال بعد حسین دے نا دیاں 1000 دیگ چا پکاویے بکرے دی. تے حسین نو راضی. حسین ایڈا کملا نہیں. اللہ اکبر اللہ اکبر. حسین نو نعوذ باللہ یہ کملا نہ سمجھ. حسین تیرے سینے دے راز جان دائی. جے سچا پکا حسینی بننا چاہنا ہے تو مر کردار حسین اپنے اندر پیدا کر. حسین نمازی تو نمازی. حسین روزہ دار تو روزہ دار. حسین قرآن کا قاری تو بھی قرآن پڑھنے والا. حسین با حیا تو بھی با حیا. تے یزید علیہ کرتوت اپنے سے مڑ قیامت اسے جماعت دے وچ اٹھی سے. حسین نال تیرا تعلق نہیں. یار زندہ صحبت باقی. اے حقائق کربلا دے جڑے مختصر بیان کیتے. اگر کربلا نو تاریخ نال اساں بیان کرنے ہیں جویں عام ذاکر تے ملا مقرر بیان کر دیں تے قسم خدا دی سانو ڈر لگدا ہے کوئی ایک حرف بھی آل بیت دی توہین وچ چلا گیا تے ساری ساری زندگی دی کیتی تے ایمان ختم. اے بھی اساں تول کے نا پھر بولنے کہ انہاں پاکاں دی پاک بارگاہ وچ بے ادبی نہ ہو. اللہ سونا ساڈی اس کیتی نو اس ذوق نو اللہ سلامت. سر زمین کمالیا بہت زرخیز ہے بہت زرخیز ہے. اتنے ایمان دی حلاوت ہے. صرف راہ وکھاون والا راہ پر ملے کہ چلن واسطے پیار میں. آمین وما علیہ البلاغ.